امام بوسیری نے جو بات کی ہے نا، میرے جیسے ایک مولوی ملوانا یہ باتیں کرے کہ حضور کیسے گئے، اعلیٰ حضرت بریلوی فرماتے ہو پوچھتے کیا ہو عرش پر، یوں گئے مصطفیٰ کے یوں، اور میں پوچھتے کیا ہو عرش پر، یوں گئے مصطفیٰ کے یوں، کیف کے پر جہاں جلیں کوئی کیا بتائے کہ یوں، قصر دنا کے راز میں عقلیں تو گم ہیں جیسی ہیں، روح قدس سے پوچھئے تم نے بھی کچھ سنا کہ یوں۔ اس واسطے مولویوں نے پھر یہ بات چھیڑ دی کہ حضور کیسے گئے، میں نے کہا کیسے دیا پترا تو ایک گلہ کرنے واسطے۔ امام بوسیری فرماتے ہیں حضور اس مقام پر گئے لم تدرک ولم ترمی، فرمایا نہ کوئی گیا تے نہ آج تک کسی نے ارادہ کیتا ہے اتھے جانا۔ اور داتا صاحب علیہ الرحمہ نے لکھا حضور معراج والی رات جس مقام پر تشریف لے گئے نا، اگر اپنی امت کا خیال نہ ہوتا تو حضور نے واپس نہیں آنا تھا۔ اس واسطے حضور سے صرف محبت کا رشتہ ہے بس، جہان عشق نہ میری نہ سرور دانت، ہمیں بس است کہ آئینے چاکری دانت۔ بس اقبال کہندا نہ اتھے اپنا آپ دسنا ہے نہ اپنا مال دسنا ہے نہ عزت آبرو، اقبال کہندا بس اکو ہے حضور اسی تواڈے نوکراں دے وی چاکر۔ اقبال کہندا مولانا روم فرمایا اے گرفتار ابو بکر و علی تو جدا سر حق کے غافلی، فرمایا تینوں کی پتہ ہے تو حضرت سیدنا صدیق اکبر پہلے خلیفہ مولا علی چوتھے، فرمایا تو انہاں چکریں کیوں پیو ہے، ہاں یہ تے رب دا راز سی کہ ابو بکر پہلے بنے تے علی چوتھے بنے۔ تینوں جدوں اس راز دا پتہ نہیں تو اس گل وچ پیندا کیوں ہے، تو کون آندا انہاں دے بارے گلاں کرن والا؟ ہاں انہاں چکراں وچ پڑنا ہی نہیں ہے، جنہاں نوں منیا حضور دے واسطے نال منیا، ہاں جی اسی حضور دے واسطے نال منیا۔ جو رسول اللہ نے فرمایا بات وہی ہونی ہے، جو صحابہ کیتا گل وہی ہونی، جیڑی آل بیت گل کیتی گل وہی ہونی۔ انہاں دا تے احترام ہی اتنا ہے۔ امام علی رضا آئے نا نیشا پور، امام علی رضا نیشا پور آئے تھے، اتھے آپ گھوڑے اتنے سوار تے آپ نے اپنا چہرہ کجے ہویا سی، اتنے حسین و جمیل کے لوگ تاب نہیں سن لیا رہے۔ لوگوں نے کہا جناب اپنا چہرہ انور تا دکھاؤ، جب آپ نے کپڑا اینج کیتا تے ہزارہ دنیا صرف چہرہ ویکھ کے ڈھہ پئی، لوگ جلے ہو گئے امام علی رضا نو ویکھ کے۔ جب لوگ جلے ہو گئے، کوئی جناب گھوڑے دے پیر چومن، کوئی زمین چومن، پھر کافی دیر تو بعد جب لوگوں نے ہوش آئی تھے علماء مشائخ حافظ قاری عالم فاضل محدث مفسر سارے آئے کھڑے سن، انہوں نے کہا بھائی چپ ہو جاؤ، ہن امام حدیث سنان لگے۔ جب علماء نے آواز لائی نا بھی حدیث سنان لگے، ساری دنیا پھر چپ ہو گئی۔ اے نہیں کہ مولانا تقریر کر رہے ہیں ان لوگ موبائل سنا۔ میں اپنی مسجد ساڑھا عشاء تو بعد درود شریف پڑھا جاندہ تے کئی لوگ درود شریف دے دوران موبائل آوے تے درود شریف چھڑ کے تے موبائل سنان ٹور پہ کی حضور نہ محبت کی تھی، کوئی سمجھ آئی گل تو گاڑی ادھر گلاں کرنی جی صحابہ نو تیر بھی لگے تے انج نہیں ہوئے تے درود شریف پڑھ دیا تو موبائل اٹھ کے ٹور پہ تھا۔ اے جھوٹ سارے چھڑ دیو، ہاں اے بالکل اے محبت نہیں، محبت تے ہوئے جی تیر بھی آوے۔ حضرت ابو دجانہ نو کتنے تیر لگے میدانے ہوتے، حضور تے جھکے ہوئے سن، اینج کر کے جھکے ہوئے سن تے تیر اتنے لگے کہ جب اٹھے تے ہمیں پتہ لگتا سی جی میں سے کنڈیاڑی جا رہی، تیر لگے کوئی چونڈی نہیں کسی نے پائی، لیکن لا یتحرک ایک باری بھی اینج نہیں کیتا۔ اسی صرف اے ہی مقصد ہے، اور تاریخ دا ساڑا کوئی مقصد نہیں، مطلب کوئی ساڑھے نہ اس واسطے لگ جائے کہ روٹی بڑی لبنی تے پیسے لبنے تے کوئی عہدہ لب جانا، نہ بالکل ساڑی تاریخ دے کوئی مقاصد نہیں۔ روٹی میرے مالک دینی، بھٹو دا خاندان روٹیوں دا پورا جے تک جناب بھٹو گیا، پھر او دا دھی گئی، پھر او دا جناب جوائی بھی گیا، ہن او دا پوت دوترا آیا کھڑا، روٹی کسی نے بھی نہیں دینی۔ ہاں روٹی تو میں نے حق چھوڑا تھا اندیشہ غربت سے حفیظ، سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے، آہ اس امر سے نہ تھی مجھے کچھ آگاہی، رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے۔ میں گل یہ کرنے لگا جیڑا بندہ نا اہل ہوئے نا تے کمینہ ہوئے انہوں میری تقریر سن کے بھی کچھ نہیں ہونا، وہ باہر جا کر ساری گلاں ٹھیک سن لیکن وہ مسجد جڑی اچھی اچھی آواز لائی نہیں ٹھیک سی۔ اچھا ساری گلاں ٹھیک سن لیکن اتنے نا ایک گل مولانا صاحب نے بڑی غلط کی تھی، یہ جو کام ہی کوئی نہیں اس بندے دا، وہ ساری زندگی چو کرنے انہیں قبر وڑ جانا ہے، انہوں قبر جی نہیں سمجھ آنی میرا ہوں کی جواب دینا ہے۔
کل حشر والے دن بھی حضور نے فرمایا 3 قسم کے بندے قیامت نو ہون گے جدو حشر دی طرف، ایک ہون گے پیدل، ایک ہون گے سواریاں تے، دوسرے اپنے منہ دے بل چل رہے ہوں گے۔ صحابہ نے عرض کی حضور منہ دے بل بندہ کن چلے گا؟ فرمایا جڑا خالق پیراں تے چلا سکدا نا وہ منہ دے بل بھی چلائے گا۔ تو حضور نے فرمایا میں وہ منظر ویکھ رہا، جھاڑیاں تے کنڈے تے اچے نیویں ٹبے وہ اپنے منہ نال چل رہے ہیں تے کیویں بچاندے کہ میرا منہ جھاڑی تو بچ کے چلا جائے۔ اس وقت کو ڈرو، اج حضور نال پیار کرو۔ کیڑے لوگ منہ دے بل چلن گے جنہاں دے منہ اللہ رسول واسطے غلط استعمال ہوئے؟ ہاں اس دن وہ منہ دے بل چل رہے ہون گے۔ تو حضور نے فرمایا وہ رب قادر ہے۔ تو حضور وہ منظر بھی فرمایا میں آج بھی ویکھ رہا کہ اپنے منہ کیویں بچان گے، میں جھاڑیاں اگے آ جان، باز آ جاؤ۔ یہ اپنے منہ اس واسطے رب نہیں بڑھایا کہ بندہ کسی کو بہ کے اسلام دے خلاف گل سن لوے، سانو کوئی لکھ واری گال کڈے تو سمجھ نہیں، ساڈی آڑے چ لوگ دین دی مخالفت کر دین، اسی کہندے تسی ہو جاؤ نا اگے، کام تے کرو نا دین دا۔ دین دا کدی بھول کے بھی نہ نہیں لیا تے گلاں ساڈے خلاف کر دیو تو پھر تسی انہاں دی ہاں وچ ہاں ملا دیو، ہاں جی مولوی ایسے ہوتے ہیں، جو ہوتے ہیں وہ ہوتے ہوں گے، لیکن ساڈی گل کرو نا۔ اسا کدھر دین دے بارے کوئی گل کیتی تو ساڈے اسی تے زندہ آنا، بعد مر گیا تو پھر کی ہویا؟ میں تو ساری رات مسیتی بہنا، کسی نو درد ہوئے تے آ کے مینوں وہ درد دسے تے خدا واسطے دی مخالفت چھڑ دیو۔ بہت وڈا حضور نے فرمایا میں قبر تو وڈا خوفناک منظر نہیں ویکھیا۔ رأیت رسول اللہ، حضور فرماتے ہیں رأیت منظرن والقبر افظع منہ۔ حضور فرمایا میں بڑے بڑے منظر ویکھے، قبر تو وڈا خوفناک منظر میں کوئی نہیں ویکھیا۔ آج تو آنگو اسی کہنے ادھر چلو تسی مڑ کے جناب پھر واگاں توڑا کے تو پھر جناب سیاسیاں دیا گل جی ٹھیک ہے، لیکن لبیک والے کیا کرنا چاہتے ہیں؟ لبیک والے حضور کے دین کو تخت پر لانا چاہتے ہیں۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اے جڑا امام بوسیری دا شعر سی نا معراج شریف والا، ایک ایک شعر تے بندہ مردہ بھی زندہ ہو جاندا۔ بندہ حضور دی معراج کے بارے عام بندہ اٹھ کے باتیں کرے کہ جی وہ کیسے گئے، وہ کس طرح ہوا، وہ کس طرح ہوا، وہ کس طرح ہوا۔ ایمان اینج ہونا چاہیے۔ سیدنا صدیق اکبر کو ابو جہل آیا، انہیں کہا جناب تواڈے نبی نے کیا میں راتوں رات مسجد حرام تو بیت المقدس کیا، پھر میں لا مکان گیا، واپس آیا کنڈی ہل رہی، پانی چل رہا، بستر گرم، اینج ہو سکتا؟ سیدنا صدیق اکبر نے یہ نہیں پوچھا میں جا کے پوچھنا دیکھنا پھر کیسے ہوا، اتنے کھڑے فرمایا سننا ابو جہل انی لا اصدق بابعد منہ، میرے آقا اس سے بھی بڑی بات کریں تو میں ماننے کے لیے تیار ہوں۔ یہ سمجھ آ جائے نا تو اقبال کلندر لاہوری جی نے آ جاندی، کہنا تور موجے از غبار خاناش کابرا بیت الحرم کا شاناس۔ اقبال کہنا تو تور پہاڑ دیاں گلاں کرنا، ساڑھے آقا و مولا دے گھر جڑا جھاڑو دیتا گیا نا او دے نا جڑا گرد و غبار اڑیا، تور پہاڑ تو دا مقابلہ نہیں کر سکتا۔ گل بندے نو کرنی نہ آوے ایویں جناب مولویاں اٹھ کے جناب ہاتھ بندیاں شروع کر دیتیاں، نا جتھے مولویاں پیراں تے جناب صوفیاں دے جا کے علم مک دینا اتھے حضور دی شان شروع ہوندی ہے۔ آج صدیاں بعد جنہاں دے غلام سلطان الہند خواجہ معین الدین اجمیری چشتی حسن سنجری نگاہ پاون تے 90 لاکھ نو کلمہ پڑھا دین، انہاں دے آقا دا کوئی اندازہ کر سکنا؟ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا علم کیا ہو۔ آپ کا نام ہے معین الدین، دین نو انج پکڑ کے دین نو انج بلند کرنا، دین دی مدد کرن والے، دین دی مدد کرن والے یا حکمراناں دی مدد کرن، دین نو اتے لے آن والے یا حکمراناں دی ٹیسیاں کرنا۔ ہاں پیر ہوتا ہی وہ ہے جو دین کو اوپر لے جائے۔ لوگ کہتے ہیں آپ نے ہمارے پیر صاحب کے خلاف بات کی، میں کہا میری تو زبان چلے میں کسی پیر کے خلاف گل کرا، لیکن پیر وہ جو سلطان الہند ہو، پیر وہ جو خواجہ قطب الدین بختیار کاکی ہو، پیر وہ جو خواجہ نظام الدین اولیاء ہو۔ بادشاہ ملن آیا تو فرمایا میں تیرے واسطے دعا کرنا، میں ملن نہ آویں۔ خواجہ نظام الدین فرمایا ملن نہ آویں، انہیں کہنے جی میں تے آنا ہے، فرمایا فقیر کے گھر دے 2 دروازے نے، ادھر آئے گا میں ادھر نکل کے چلا جاؤں۔ ان کے درباروں میں جا کر چاپلوسیاں کرنا اس کا نام فقیری ہے؟
اقبال کہنا فکر رہا تازو کے اوریانی نمان آ جلال اندر مسلمانی نمان. اقبال کہنا جدوں دے مسلمان غیرت مند فقیر کا ہے اسلام دی عزت بھی ختم ہو گئی جناب. گال تو نہیں ہوندی, کوئی قیامت تک تصور بھی نہیں کر سکتا کسی بزرگ کے خلاف کوئی سوچے. بات کرنا تو بڑی دور کی بات ہے, لیکن بزرگ وہی ہے جس کی ہر چیز محمد الرسول اللہ کی دین کی سربلندی. عزت آبرو کا بھی مسئلہ ہے تو پھر ایسے آگے کھڑا ہو جائے. ہاں ہم بزرگ کو مانتے ہیں, مجدد الفسانی کو مانتے ہیں. اقبال کا نظریہ پتہ کیا تھا؟ ایک نیٹشے تھا جرمنی کا مجذوب, اس کا نظریہ اقبال کہنا وہ لا الہ تک تے پہنچیا لیکن الا اللہ تک نہ پہنچیا. اقبال نے بڑا دکھ سی اس گل کا, کہنا او بلا درمان بتا اللہ نہ رفت از مقام عبدہ بیگانہ رفت کاش بودے در زمان احمد تا رسید بر سرور سرمد. اقبال کہنا یار بڑا افسوس ہے لا الہ تک تے پہنچیا الا اللہ تک نہ پہنچیا. کاش کہ وہ مجدد الفسانی دے زمانے چ ہوندا تے مجدد صاحب نے وہ ہاتھ پکڑ کر انہوں رب تک پہنچا دینا سی. اقبال کا نظریہ اس وقت تک سی جدوں تک اقبال مجدد صاحب دی قبر تے حاضر نہیں ہویا. جدوں ہویا نا تو کہندا حاضر ہوا میں شیخ مجدد کی لحد پر, وہ خاک کے زیر فلک ہے مطلع انوار, اس خاک کے ذروں سے شرمندہ ستارے, اس خاک میں پوشیدہ ہے وہ صاحب اسرار, اور گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے, جس کے نفس کرم سے ہے گرمی احرار, وہ ہند میں سرمایہ ملت کا نگہباں, اللہ نے بر وقت کیا جس کو خبردار. اور اگلی گل جڑی میں کرنے لگا وہ وے اقبال کہندا جدوں تک میں مجدد صاحب دی قبر تے حاضر نہیں سی نہ ہویا تے میرا نظریہ ایسی بھائی وہ جرمنی دا جڑا مجذوب سی نا نیٹشے او انہیں اللہ دا انکار کر دیتا, لا الہ تک تے پہنچا الا اللہ تک نہیں. کہندے کاش کہ مجدد صاحب دے دور وچ ہوندا تے انہاں پکڑ کے رب تک پہنچ. کہندا میرا نظریہ اس وقت تک سی جدوں میں حاضر نہیں ہویا, جدوں حاضر ہویا نا تے باہر نکل کے کہندا یارو ہو مجدد صاحب نے مینوں حاضری دے دوران توحید دیو اسرار و رموز دسے, اگر ہوتا وہ مجذوب فرنگی اس زمانے میں تو اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا, اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا. کوئی قیامت تک حضور دے امت دا کوئی بندہ ہوئے صاحب ایمان کسی ولی دے خلاف بات نہیں کر سکتے, لیکن ولی ہو جڑا قلعہ گوالیار چلا جائے. مجدد الفسانی قلعہ گوالیار چلے گئے تے اذان دیتی تو قیدی ڈاکو چور سارے تے بند سن, جاگیر نے کہا انہوں مار دین گے آپ ہی, انہوں نے کی پتا. جب آپ اذان دیتی تو ڈاکو چور سارے آ گئے, انہوں نے کہا بابا ایتھے تیرے مرید کوئی نہیں, اے کدے واسطے اذان دیتی ہے؟ فرمایا جدے واسطے دیتی میں جاننا میں کدے واسطے دیتی. اوہی چور ڈاکو ڈکیت سارے مجدد صاحب دے بیعت ہو گئے, وہ قلعہ چکن لگے سن سارا. ہاں جی قلعہ چکن لگ, مجدد صاحب تے نگاہ پائی نا قلعے دی دیوار شک ہو گئی, دیوار پھٹ گئی سی. اے جتنیاں نگاہاں صدیاں بعد پاور ہے تساں حضور دے بارے گلاں کرنے کی گلاں کرنے لوگ حضور دے بارے, حضور دیاں شاماں تے جڑے قلعہ گوالیار چلے جان. اے نہیں بھائی نہ ختم نبوت تے حملہ ہوئے تے بندہ اندروں ہی نہ نکلے پھر کہے میں پیر ہاں, اوتھے بہندے نہ فیض آباد آ کے اسی تو تھلے اتر جانا سی, بیٹھو جی سارے. جدو حضور دی ختم نبوت واسطے نہ آئے تو ہن پوں پوں کر لو. ایک لمحہ ہوندا زندگی دا بندہ انج ہوندا یا انج ہوندا, ہاں ایک لمحے وچ بندہ اوتے چلا جاندا تے ایک لمحے وچ بندہ ذلیل تے خوار ہو جاندا. او دے واسطے صدیاں نہیں چاہیے ہوندیاں, ایک فیصلہ کرنا ہوندا. رخ روشن کے سامنے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں کہ دیکھیے پروانہ ادھر جاتا ہے یا ادھر جاتا ہے. ہاں جی توجہ, اسی سید صاحب کے گوڈے جا کے کیوں بیٹھ گئے پیرنج, میں جو ٹھیک ہوتا تو میں پیرنج بھی بہ جانا سی, اس واسطے کہ آپ ساڑھے نال اس مسئلے انج کھڑے رہ جناب. کلمہ سی رسول اللہ دا پڑھیا, ایک گل یاد رکھنا, کوئی چون کرے کوئی چاں کرے, کلمہ سی رسول اللہ دا پڑھیا اور تقلید اسی امام اعظم ابو حنیفہ دی کی تھی. ہاں بس چون چون چر چر چون چون جی یہ آپ یہ کیا کر رہے ہیں, کیا کر, کچھ بھی نہیں کر رہے. سارا دین دا کھا کے جدو دین دا اوکھا ویلا آیا, امام احمد بن حنبل جدو جا رہے سن نا جیل وچ, تے اگے ایک ڈاکو اس زمانے دا بڑا ڈاکو ابو الحسن اور آؤ کیا رہا ڈیوڈ وچ ملاقات ہو گئی امام احمد بن حنبل نال, تے آپ قرآن دی حفاظت واسطے اندر جا رہے سن, بادشاہ نال ٹکر ہو گئی. امام صاحب فرماندے مینوں 80 کوڑے, اج دے مولویاں دے ایڈے جسم قیمتی ہو گئے,
ہتھکڑی بھی نہ لوا سکے. ہمارا لبیک سے تعلق نہیں ہے. ڈب کے نہ مرو تسی. امام محمد بن تسی حضور دی ختم نبوت واسطے ہتھکڑی نہ لوائی. کی ہونا سی ساری زندگی کوٹھیاں کاراں بنائیاں نے. پھر کسی کی جرت سی تو گستاخ جاندی گلاں کر دو بہ کے. امام محمد بن حنبل جیسا ایسا عظیم عالم لکھاں حدیثاں دا حافظ ٹکر ہو گئی بادشاہ نہ. آپ فرماندے نے بادشاہ 80 کوڑے مینوں اے جے مارے ہاتھی نوں بھی لگ دے نا تے ہاتھی بھی چیخ اٹھنا سی. کوڑے لگ رہے سن تے آپ دا تہ بند کھل گئے سی. تہ بند دادا صاحب بھی یہ گل لکھی. حافظ ذہبی بھی سیر و اعلام النبلاء چ گل لکھی. آپ دا تہ بند کھل گیا اٹھ تے بن کے کوڑے مار رہے سن. آپ نے آسمان وال ہاتھ بدے ہوئے سن. آسمان وال منہ کر کے نا اپنے ہونٹ ہلائے تے غیب جو ایک ہاتھ آیا انہیں آ کے دوبارہ آپ دا تہ بند بند دیتا. اجے تک تمہیں نہیں سمجھ آ رہی. اجے تک تم سمجھو یہ کوئی سیاسی نعرہ ہے. یہ تو بین الاقوامی سازشیں ہوتی ہیں. حضور کا نام بھی لوگوں نے سیاسی بنا دیا. پھر آپ نے مان لیا. دسو نا حضور دے نام تے اسی کیڑی سیاست کی تھی. حضور دے نام تے اسی لاشاں اٹھائیاں. حضور دے نام تے اسی 12,000 شل تے گولیاں کھا دیاں. حضور دے نام تے اسی اس حالت جیلاں کٹیاں. اس حالت جنہ تے میں اساں جیلاں کٹیاں. پھر تسی لوگوں نے آخر لگ کہ یہ سیاسی ہے. پھر تسی مان جاندے ہو گل. تواڈے کو تے صرف آواز نہیں نکلدی. اساں اس حالت جیل جی بیٹھ کے نعرے لائے تسی ایتھے نہیں لاندے. انج نعرہ لاتا کہ مسجد دی چھت بھی کہے ٹھہرو بھائی ٹھہرو مینوں چکن لگے ہو. انج نعرہ کر کے لاؤ تاجدار ختم نبوت. انج کر کے نعرہ لاؤ. شالا بوز دلاں کدی نیند نہ آوے. شالا بوز دلاں اور شالا بوز دلاں کدی نیند نہ آوے. امام احمد بن حنبل بعد جدوں کوڑے مار کے بادشاہ فارغ ہویا نا تے آپ دے شاگرد گئے. انہاں کہا حضور جدوں تہاڈا تہبند کھل رہے سی تسی آسمان وال منہ کر کے کی گل کیتی سی. آپ نے فرمایا میں آسمان وال منہ کر کے گل کیتی یا اللہ تیرے قرآن دی خاطر کوڑے تے کھا رہا ہوں ہن غیراں دے سامنے ننگا تے نہ کہہ. تو پھر غیب جو سونے دا ہاتھ آ گیا. میں غیران دے سامنے ننگا تو نہ کر. میں تو اتنے میرا تو اتنا ہی کام سی میں جڑا کر رہا ہوں. غیران دے سامنے ننگا تو نہ کر. اس واسطے امام محمد بن حنبل اندر چلے گئے. بادشاہ نہ ٹکر ہو گئی. ٹکر بھی قرآن دی عظمت ہوئی. بعد جدو امام محمد بن حنبل چلے گئے نا تو ایک بزرگ خواب کسی دے آئے. انہوں نے کہا دسو جی امام صاحب دا مقام کیڑا ہے. وہ بزرگ دستیاں حضور انہوں دی پگڑی گر گئی. اینج کردیاں فرماؤ ہاتھ ہی کوئی نہیں. اللہ نے وہ مقام عطا فرمایا. ستیاں مقام نہیں ملتے. مقام قرآن دی خاطر کوڑے کھان نال ملتے ہیں. ستیاں نہیں مندے. پھر اسلام دی خاطر قلعہ گوالیار جا کے تے قیداں کٹن تو بعد ملتے ہیں. ستیاں نہیں ملتے. امام اعظم ابو حنیفہ نو جیل وچ کوڑے کھاندیاں موت آوے تے پھر پوری دنیا دا امام بندا بندہ. لوگ سمجھتے ہیں جناب نہ دین دا کام تسی کیتا ہے. جنہ کیتا ہے تسی انہوں نے تانے دیندے ہو بیٹھ کے انج کی کیتا ہے سی لیاؤ نا. میں ساڈے بسی بیٹھے میدان مرن تو بعد پھر کیڑی گل ہوندی جڑی منہ تے ہوے. اسی بیٹھے نا 2 سال تے 3 مہینے تو ہو گئے فیض آباد دے دھرنے نو لیاؤ کوئی جم کے ادھر تہ خانے چو کٹ کے لیاؤ جڑی ساڈی ایک کال بھی ٹیپ ہوئی ہوے کہ اسی معافی دے دے اسی جا رہے ہیں کوئی پیسے چاہیے کوئی روٹی چاہیے. نہ ساڈے کو تو شے ہی کوئی نہیں سی. جدوں لاہوروں چلے ہاں ساڈے کو تو کرائے دے پیسے بھی کوئی نہیں سن. مینوں کہندے جی کی ہوئے گا. میں کہا جنہاں دا کم ہے او جانن انہاں دا کم جانے. ساڈا اتنا ہی کم سی اسی میدان لا دیتا. ساڈے بارے گلاں 1000 واری سوچیا کرو. ساڈے خلاف گلاں کرن لگے تساں کیتا کہ جڑا پہلے گل کرنا وہ پہلے آ کے دسے. انہیں 12,000 شیل کھادے لاہوروں چل کے تے 20 چیر سمیت کنٹینر تے بیٹھ کے پورے رات راستے اینڈ کیتے. میں تے ویکھیا 5 منٹ بعد لوگ تے ہاتھ تھکے ہوندے. میرے تے اج تک ہاتھ نہیں تھکے. نہ جیل تھکے نہ باہر تھکے نہ کنٹینر تھکے نہ 5 جلسے بھی کیتے. ایتھوں میں چل کے سکھرو لاڑکانے حیدرآباد پھر کراچی پھر اٹک آیا پھر بھی نہیں تھکے. تسی ایک جلسے بیٹھ کے میں ویکھدا کہ 10 منٹ بعد کوئی انج ویکھ رہا ہوندا کوئی ایک دوسرے نوں چونڈیاں پا رہے. تساں کی تقریر دین لیانا ہے تخت تے. اے کوڑ نہ مارو. دین بڑا غیرت والا مذہب ہے. ہاں جی جڑا بندہ اس نال 2 نمبری کرے انہوں چک کے بڑا دور سٹ دیندا.
تے پیراں وچ بھی نہیں پیندا. مت کوئی سمجھے جی اسی وڈے خاندان دے تے ساڈے مرید 40 لاکھ تے 50 لاکھ تے ساڈے کو پیسے بڑے تے آستانہ وڈا تے مدرسے وڈے تے طالب علم وڈے. نا اسلام اقبال کہندا او کعبہ را بہائے کم نہادش اور تدروارا ببازاں سرد حدش. اقبال کہندا وڈے آمن اسلام دی خدمت کرن تے پھر صدیق اکبر بن جاندے، پھر فاروق اعظم بن جاندے، پھر عثمان غنی بن جاندے، پھر حیدر کرار بن جاندے، پھر خالد بن ولید بن جاندے، پھر ابو عبیدہ بن جاندے. کہندا جے وڈے نہ خدمت کرن نا اے اسلام دا کمال ہے. اے چھوٹے جے پرندے نو پکڑ کے شاہین بنا دیندا. اسلام کسی دی منتا نہیں کردا. او ویکھدا نہیں ٹرین چل پوے نا پھر کوئی کروڑ روپے بھی پکڑ کے کھڑے ہوئے نا کبھی میرا کروڑ روپے جی کھائے تو ڈرائیور پھر روکتا نہیں ہوتا. ٹرین اپنی وقت تے چل پوندی ہوندی. اقبال کہندا نماز عشق و مستی را اذان نیست. اقبال کہندا جڑی عشق و مستی دی نماز دے واسطے اج تک اذان ہوئی کوئی نہیں. یہ خود اٹھنا پیندا میں اپنے نبی نال پیار کنج کرنا. ہاں عشق خود دسدا تو انج پیار کرنا ہے. مولانا تقریر کرن کے پھر انداز ہے سانو تو کسی نہیں کہا تسی انج جانا ہے پھر اتنے انج بہنا ہے. یہ تو عشق اپنے فیصلے خود کرتا ہے. اقبال کہندا نشان راز عقل ہزار ہیلا میں پرس بیا کے عشق کمالے ز یک فن دارت. اقبال کہندا کدی بھی عقل کو نہ پوچھی رسول اللہ دے راز حضور دے گھر دا پتہ عقل کو نہ پوچھی. یہ تے ہزار حالے نہ تینوں گھروں بھی نہیں نکلن دے گی. میں کہ پھر اقبال کدے کو پوچھیے. کہندا ہمیشہ حضور دی گلی دا پتہ عشق کو پوچھی. وہ ایک ہی فن میں کمال رکھتا ہے کہ میرے محبوب کی عزت آبرو کس کے اندر ہے. گلاں کر رہے ساڑھے خلاف. آپ لفظ خاتم النبی یہ نہیں پڑھنا نہیں آتا گلا ساڑھے نال کر دو. ساڑھے پاسے ساڑھے اٹک کے جانے نا چھج تو بولے بلا پرون کیوں بولے. چھج تو بولے بلا پرون کیوں بولے. چھج بولے ادھر تو سوراخ کوئی نہیں جنہوں آپ 500 سوراخ ہیں وہ کیوں بولے. جی مولوی ایسے ہوتے ہیں مولوی کیسے ہوتے ہیں. رسول اللہ نے مولویوں کو اپنے دین کا وارث قرار دیا حکمرانوں کو قرار نہیں دیا. حضور نے امت بنی اسرائیل کے مولویوں کا ذکر فرمایا. فرمایا قوم گناہوں میں مبتلا ہو گئی. بنی اسرائیل کے علماء نے روکا. ظاہر ہے حکمران گنڈے ہوتے ہیں وہ آگے انہوں علماء نے ہتھکڑیاں لا دیتی اندر دے دیتا ہے یہ دہشت گرد ہوتے ہیں یہ فلاں ہوتے ہیں یہ انہوں نے ملک کا ستیہ ناش کر دیتی. اب 72 سال اسی ستیہ ناش کیتا. 10,000 تے آج بھی علماء نمازاں پڑھا رہے ہیں. 5,000 تے آج بھی مؤذن اذاناں دے رہا ہے. تسی دسو تہاڈا ریٹ کدھر چلے گئے. گلاں کر دو پورا ملک تباہ کر کے تسا رکھ دیتا. جس محکمے جاؤ گے ایڈے ایڈے منہ کھول کے بیٹھے اتنی رشوت دو اتنی رشوت دو. ایک فیکٹری چلان واسطے 20 محکمے نو رشوت دے تو دوسرے دن فیکٹری بند ہو جاتی. گلاں کر دو اے وقت قریب ہے محمد عربی دا دین ہن آن والا ہے. اقبال کہندا ابلیس نے آ کے ٹرمپ نو کہن لگاؤ تسی پریشان نہیں ہونا. رسول اللہ دے غلام کلمہ حضور دا پڑھن گے بچے نو کہن گے قرآن میں پڑھاتا ہوں لیکن کدی بھی قرآن دے نظام دی گل نہیں کرن گے. جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے. کہنا میں نے پتہ ہے نا قرآن کی تعلیم بھی دینی روزانہ ایک سپارہ بھی پڑھنا ہے. سورہ یاسین دکان کی برکت واسطے ضرور پڑھنی. یا مر نہ رہے ہوئے بندہ تو وہ سر تے ضرور نہ پہ کے پڑھنی. مر جائے بابا تو پھر جناب اس مدرسے جو 100 قرآن دے اس جو 500 قرآن پھر جناب 40 دے پیسے والا بندہ کہنا 10,000 بابے دے سالے ثواب واسطے قرآن جمع ہو گیا. میں کہ بابا ایک آیت تے بھی عمل نہ کر سکے زندگی بلکہ جدوں بھی دین دے خلاف لوگ کھڑے ہوئے تھے بابا اگلی صفحے کھڑا رہا ہمیشہ. کہنا ایویں مولوی لگے رہتے ہیں اینو ووٹ دیو اے مولوی ایویں تے فسادی اینو ووٹ دیو. 4,000 قرآن نہیں 4 لاکھ بھی قرآن ہون تے قبر تے قرآن آ جانا ہے. میری مخالفت کر گئے آج تینوں میرے نال کی فائدہ ہونا ہے. حضور کوئی گلاں کرنا نہیں ہے. اقبال کہندا ابلیس کہنے لگا اوئے جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے. وہی سرمایہ داری بندہ مومن قدیم. کدی نہ جناب سرمایہ دارہ نظام کدی جناب اشتراکی نظام کدی سوشلزم کدی کمیونزم کدی جناب کیپٹلزم فلانا فلانا ازم فلانا ازم. کہندا ہے نا حضور دے قرآن دی گل نہیں کرنی. کہندا کیوں نہ کہ جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں بے ید بیدا ہے پیران حرم کی آستی. کہنے لگا یہ بھی بالکل یقین کرنا ہے نا مولویاں پیر بھی کدی قرآن دے نظام دی گل نہیں کرنی. جدو لبیک والے کھڑے ہو جان گے تو پیر بلے پکڑ کے کھڑے ہو جان گے. پھر جناب کدی کوئی شیر نال کھڑا ہو جائے گا کدی کوئی بلے نال کدی کوئی تیر رہے نا. نظام مصطفیٰ دی گل اسی کر رہے ہیں پھر کیڑے دین دے وارث ہو سانو دسو نا سی سمجھنا چاہتے ہیں. اقبال ہمیں تھوڑا رویا جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں اور بے ید بیدا ہے پیران حرم کی آستی. لیکن اقبال نے پھر اگر ڈرایا انہوں نے کہنے لگا عصر حاضر کے تقاضاؤں سے ہے لیکن یہ خوف
کہ ہو نہ جائے آشکارا شرع پیغمبر کہیں. کہنے لگا حالات اس طرف جا رہے ہیں, پوری دنیا تے ظلم دا بازار گرم ہو گیا, ڈر کے رہنا, حضور دا دین آ جانا نہیں کسی پاس. توجہ جی. اقبال پھر دوسرا ایک شعر, ایک اس تو ہٹ کے ایک شعر اقبال نے کیا, انہیں کیا, اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی. اسلام اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی, نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا. اقبال کہنا اسلام یہ جے تے ایڈیاں وڈیاں وڈیاں موجاں اٹھدیاں جے تے مگر مچھا تے جناب رہن والی جگہ انج ہو جاندیاں ہوئیاں کہ نہیں ہوئی, اپنے ایمان نہ دسو. اسی دریا سے اٹھتی ہے. کتنے کتنے لوگ آئے ہم یہ کر دیں گے, ہم صرف لبیک دا جو نعرہ لگیا, ہاں جی, اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی. نعرہ ہی کسی نہیں لایا, بس اگے گئے جدو ووٹاں دا مسئلہ ہے پھر ادھے نام مفاہمت کر لی, 2 سیٹیں لے لو 2 دے دو. پھر ایسے ہی ہوتا نا, جدو اسی دریا سے تو موج اٹھی نہیں, موج تے لبیک دے نعرے نال اٹھی. توجہ ہوئی کہ نہیں. اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی, نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا. دسو لبیک دا پھر ووٹ آئے کہ نہیں پنجاب میں تیسرے نمبر پہ؟ یہ تو ڈاکہ مارن تو بعد آئے نا. ہاں جی, یہ تو ڈاکہ مارن تو بعد آئے. تو 1 سال صرف ساری جماعت بنے ہویا سی. میں آکھا اقبال لکھاں سلام امن, اس دریا دیا موجہ میں جو اٹھی جی کوئی ہے اس نال مل گیا, کدی اس نال مل گیا, کدی اس نال مل. اقبال اور 10 ہوئے دین آنا کہ نہیں. ابلیس تے کہندا نہیں آنا, اقبال کہندا نہیں آنا ہے. میں کہا کہیں آنا ہے؟ کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا, سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا. ہاں جی, وہ شیر پھر ہوشیار ہوگا. ہاں جی, محمد عربی کا دین پھر آئے گا. سارا سے نکل کر, توجہ جی, سارا سے نکل سے مراد دین ہے نا. نکل کر سارا سے جس نے روما, 2 سپر پاوریں ڈھا دیتی ہیں اسلام نے. کہتا نکل کر سارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. میں کہا پھر؟ کہنے لگا سنا ہے یہ قدسیوں سے میں نے. کہنا میں سنیا سی فرشتے آپس میں گلاں کر رہے سن کہ کوئی وقت آنا ہے لبیک دا نعرہ لگ جانا ہے. لبیک یا رسول اللہ, زور لاؤ. انشاءاللہ ارا برا کن کرا کرائی کری منت درا. اے توڑے نعرے جڑے نا, میں نہیں لواندا, تانوں نہیں پتہ اس نعرے دی کتھے تک گونج جا رہی. ایویں مودی جلا نہیں ہویا کھڑا, ایویں ہندوؤں کو کوئی سمجھ نہیں آ رہی, سکھاں نوں بھی انہوں نے پتہ غزنوی کے وارث جاگ پڑے. غزنوی دے وارث آ گئے, شہاب الدین محمد غوری دے وارثاں او دین دی گل شروع کر دیتی جس دین واسطے اتھے آئے سے. ایویں نہیں پریشان ہویا مودی, ایویں باولے کتے دی طرح مسلمانوں نے پہ ہویا. وہ کی سمجھدا اس طرح کرن والے بچ جانا ہے, اسلام قیامت تک انج ہی رہنا ہے. بچے ادھر ڈوبے ادھر نکلے, ادھر ڈوبے ادھر نکلے. ہاں جی, یہ کیا بات ہوئی؟ تم اس کو مٹانا چاہتے ہو, یہ کیسے ہو سکتا ہے؟ یا ہماری مسجدوں پر تم جھنڈے لگا کر ہندوازم لانا چاہتے ہو؟ کہاں کیا باتیں کرتے ہو؟ ایسے نہیں ہونا. یہ تو تہاڈے جھلے پن دی دلیل ہے. اسی اتنے ظلم سہ کے بھی پوری دنیا تے, عراق گیا, افغانستان گیا, شام گیا, اردن گیا, یمن گیا, چیچنیا گیا, بوسنیا گیا, برما گیا, سارا جھل کے بھی اسی پھر انج کنجے بیٹھے ہیں. یہ تو اسلام کا کمال ہے نا. یہ تو اپنی پاور ہے, سمندر گھوڑے پوا دے گا اپنی پاور نہ نہیں. اسلام ایک اپنی مولویاں پیراں دی پاور نہ نہیں ہے, تہاڈی پاور نال. اسلام اے جڑے تسی نعرے لاندے ہو نا, اے کوئی بندہ 1,000 روپے فی نعرہ دے تا بھی کوئی نہ لاوے. اے جڑے تسی نعرے لاندے ہو, اسلام اپنی پاور نال لواندا نعرے. ہاں جی,
اسلام ایک اپنی پاور رکھدا. اسی سمجھے سی مولوی خادم جب تک یہ موجود ہے یہ مر نہ جائے کہیں اس کو کچھ تکلیف نہ ہو جائے. دسو جی جابیہ دے مقام پہ تعاون پھٹ گیا حضرت عمر دے زمانے. حضور نے فرمایا پہلی امتوں کے لیے تعاون عذاب ہے, میری امت کے لیے جناب یہ اللہ کی رحمت ہے. یہ تعاون جو ہے حضرت فاروق اعظم کے زمانے میں ہزاروں صحابہ وہاں موجود تھے اور حضرت ابو عبیدہ بن جراح اس امت کے امین بھی وہاں موجود. سنو ذرا صحابہ, اس یہی تو ایک بات ہے جو انسان کو کہاں سے کہاں لے جائے. تعاون پھوٹ گیا, صحابہ شہید ہونا شروع ہو گئے. حضرت فاروق اعظم نے حضرت ابو عبیدہ بن جراح, آپ چاہتے تھے کہ امین الامت بچ جائے, حضرت ابو عبیدہ بچ جائے. آپ نے خط لکھا میں آپ سے باہر ملاقات کرنا چاہتا ہوں. امیر الامہ حضرت ابو عبیدہ نے جواب دیا کہ میں آپ سے ملاقات نہیں کرنا چاہتا. اتنے حضور ہر بندہ یہ سمجھنا مولوی خادم میں نہ مر جاؤں, میں مر گیا تو پھر کی ہونا ہے. اس امت دے امین. حضور نے فرمایا ہر امت کا ایک امین ہے, میری امت کا امین ابو عبیدہ بن جراح. توجہ جی توجہ. اور یہ وہ صحابی ہیں جو گردن کاٹ کر اپنے باپ کی حضور کے سامنے سر لائے تھے. یہ ہاں جی, یہ انہی کا گھر حضرت فاروق اعظم نے دیکھا تھا اپنے دور میں. یہ حضرت فاروق اعظم کے وزیر خزانہ تھے. حضرت عمر اپنے دور وچ فرمایا میں ویکھا تو صحیح میرے وزیر خزانہ نے کوئی مال تو نہیں کما لیا, ظاہر 200 پر پاوراں فتح ہوئی. ابو عبیدہ بن جراح فرمان لگے میں نہیں چاہتا کہ عمر دی اکھاں وچ آنسو آ جان, تسی میرے گھر نہیں آنا. حضرت عمر فرمایا میں ویکھنا ہے تہاڈا گھر. انہوں نے کہا پھر آ جاؤ. جب آئے تو صرف 3 چیزاں پئیاں سن آپ دے گھر. ایک کھل پئی سی جہدے تے آپ لیٹ دے سن, ایک وضو کرنے والا برتن تے ایک پانی پینے والا برتن پورا آپ دے گھر پہ سی. حضرت عمر چیخ مار دیتے, فرمایا تو غریب ترین گھر بھی کسی دا نہیں مدینے چو, میری امت میری رعایا دے وچ امین الامہ وزیر خزانہ دے کوئی شے نہیں. فرمایا اے کچھ ہی ہے. فرمایا جی اے کچھ اے او امین الامت. حضور اے تے 20 قسم دے کھانے کھا کے دین دے خلاف گلاں کرنے, جی ڈکار بھی نہیں مارنا. ظالم ظلم کو حد کرو ظلم دی. دین دے تسی کھا کے دین دے بارے دین دے نال کھڑے نہیں ہوندے, پھر بیٹھ کے جڑے کام بیچارے کر رہے ہون مسکین انہاں دے خلاف تسی بیٹھ کے جاپیاں محفلاں میں تے تقریراں میں یہ لبیک والے کہاں سے آ گئے, کہیں سے بھی نہیں آئے. اسلام اپنی پاور رکھدا. ہاں ہے آیا یہ فتنہ تاتار کے افسانے سے کہ پاسباں مل گئے کعبے کو صنم خانے سے. تو آنو تو اسلام نے موقع دیتا, لکھاں لوگ لے کے باہر نکلتے نا حضور دی ختم نبوت دی حفاظت واسطے, کیوں نہیں نکلے تجھے؟ پھر اسلام انتظار تے نہیں کرتا. بلال از حب صہیب از روم, بلال از حب صہیب از روم, سلمان از فارس اور ابو لہب از مکہ چیب الجبیس. اقبال کہندا جی ابو جال تے ابو لہب اور کم نہ کیتا تو پھر کم نہیں ہویا. اللہ نے بلال نو حبشے تو بلا لیا, سلمان نو فارس تو بلا لیا اور صہیب نو روم تو بلا لیا. فرمایا میرے حبیب کو کم کر. ایک گڑیاں بات. پھر آپ کو پتہ ہے حضرت عمر کا جنازہ کنے پڑھایا؟ صہیب رومی پڑھایا. ہاں جی, عثمان غنی بھی موجود, حیدر کرار بھی موجود, ابو عبیدہ بھی موجود, عبد الرحمن بن عوف بھی موجود, سعد بن ابی وقاص بھی موجود, سعید بن زید, اشرف مبشرہ بھی موجود, سارے موجود. لیکن فرمایا وصیت کی تھی میرا جنازہ صہیب رومی پڑھائے گا. آپ دسنا چاہتے سن کہ جڑا حضور دے دین واسطے بھاویں روم تو چل کے آوے نا, جدو حضور نال وفا کر جائے تو عمر بھی انہوں اتنا عزت دے. اے پھر اسلام نہیں ویکھدا روم تو چل کے آیا جی, پھر مکے دا رہن والا ہوئے. ابو جال پھر ذلیل نہیں ہویا مکے وچ, تے ابو لہب تے عتبہ تے شیبہ پھر سارے لمبے نہیں اسلام نے پا دیتے. اور حضرت بلال نو کعبے دی چھت تے نہیں چاڑ دیتا. حضرت ابو عبیدہ بن جراح, میں انہوں نے تھوڑا جہا تعارف اس واسطے کرایا کہ بھئی تمہیں سمجھ آوے. اتنے تو ایک حضور دا غلام مان اتنی, میرے جا بندہ صدیاں بعد کمینہ جدی زندگی ایک نماز بھی صحیح نہ پڑھی ہوگی, وہ صحابہ دے بارے گل کرے. حضور صحابہ دے بارے گل کرے جنہوں نے رب نے عظم ہوتے چنے اپنے حبیب دی غلامی واسطے چنے, جنہاں سمندراں گھوڑے پا دیتے. ایتھے تے مولوی پیر مل کے سارے مذہبی رہنما تے جناب 40 لاکھ مریداں والے تے جناب بڑے بڑے آستانے والے مسجداں دے 2 سپیکر نہ بچا سکے. گلاں کردے ہو صحابہ دے بارے جڑے تہ بند بن کے کیسر و کسرا دے درباراں چلے گئے. فرمایا نکلو باہر, محمد عربی آ گئے. نکلو. زندگی چ کدی چج دی ایک نماز نہ پڑھی ہوے بندے,
انہوں دے بارے گل کرنا جنہیں تہ بند کے تے سمندر گھوڑے جا پائے 20 قسم دے کھانے کھا کے تے غیر دی ایجنسیاں کو مال لے کے اتھو ایجنسیاں دے اپنے کھیل ہوندے قوم جڑا بندہ اقبال کہندا جہاں بانی سے دشوار تر ہے گارے جہاں بھی نہیں جگر خون ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پیدا مٹایا کیسر و کسرا کے استبداد کو اقبال کہندا مٹایا کیسر و کسرا کے استبداد کو جس نے وہ کیا تھا زور حیدر فقر بوذر صدق سلمہ نہیں پتہ ہی کوئی نہیں 2 سپر پاور صحابہ ڈھا دیتی ہیں تسی اپنی مسیحاں دے سپیکر نہ بچا سکے تسی قرآن و حدیث نصاب وچ اگلیاں کڈ دیتا تسی او نہ بچا سکے ایتھے زنا دے بل پاس ہوندے رہے 40 لاکھ مرید رکھن والا پیر چوں نہیں کیتی انہاں نے ختم نبوت تے ڈاکا پیا 70 صفحے حضور دی ختم نبوت دے اگلے بدل دیتے تسی چوں نہیں کیتی تے گلاں صحابہ دے بارے کرنے ہو تسی میرے جائے کمینہ 2 لفظ پڑھ کے کرسی عدالت تے بیٹھ کے صحابہ تے اہل بیت دے بارے فیصلہ کرے گا صحابہ دی مثل بھی کائنات وچ کوئی نہیں تے اہل بیت دی مثل بھی کائنات وچ کوئی نہیں حضور نے فرمایا آخری زمانے میں بڑے بڑے فریبی بڑے بڑے جھوٹے آئیں گے تمہارے پاس ایسی باتیں لائیں گے نہ تم نے سنی ہوں گی نہ تمہارے باپ دادا نے سنی ہوں گی پھر انہوں نے سنیاں گلاں میرے آقا نے فرمایا ایاکم و ایاہم فرمایا آپو نہ تو دور بھج کے رہنا انہوں نے دور سٹ کے رکھنا انہوں نے نہ گل سننا نہ انہوں کی محفلیں بہنا حضور نے کیا فرمایا لا یدلونکم ولا یفتنونکم فرمایا یہ نہ ہو کہ وہ تمہیں گمراہ کر دے رہا ہے حق سے اور تمہیں فتنوں میں مبتلا کر دے ہمارے بزرگ صدیوں پہلے یہ فیصلے کر چکے کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول لب پھول دہم دہن پھول زکن پھول آل سنت کا ہے بیڑا پار اور آل سنت کا ہے بیڑا پار کیوں اصحاب حضور نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ اسی بالکل کسی دے بارے کروڑواں اسی دے انہاں دے جانور میں ایسے گلتے تھے اور سکھ میرے خلاف ہیں یعنی کیا نا بھائی مدینہ پاک جس طرح ساڑھے واسطے تے کرتارپور تے او جناب ننکانہ تے میں کیا او مدینہ پاک دے وراء الورائے جتے حضور جلوہ گرن صحابہ دیاں سواریاں جتے پیشاب فرمایا نا جس مٹی تے کائنات دی کوئی زمین حرمین طیبین تے ساڑھے بزرگاں دیاں گلہ چھڑ کے میں گل کر رہا کوئی اور تشبیہ دینا چاہے نا تے صحابہ دیاں سواریاں جتے پیشاب فرمایا نا اس مٹی دے برابر کوئی شے نہیں ہو سکتی اے میں گل کی تھی تو انہوں نے بڑے بے فرے ہیں یہ دیکھو جی جانوروں کے پیشاب میں نے کہا تنوں پتہ ہی کوئی نہیں نا گل دیں گے اے کیڑی بات ہے گل اسی حضور اتھے کرنا صحابہ تے آل بیت اتھے تے تصور بھی ساڑھے مک جاندے تیر لگ رہے ہوئے یار تے تیر اتنے لگن جی میں بندہ سے کنڈے ہوئی ہوندی ابو دجانہ نو ایک بار بھی انج نہ کرن ایتھے میں مارنا ہونے سنو جناب ایتھو اپنا سپیکر چاہ کے دھڑالنا ہوئی تے گل کرنا ہے دھمک کرنی ستون وچ بھی اور صحابہ کیوں جا جسم رکھ دے سن حضور دے سامنے جھکے ہوئے تے انج بھی ایک بار نہیں کیتا ایتھے نعرہ لان لگیا دوسری باری زبانہ تھکیاں ہوندیاں تے پھر جسم وچ حضور تیر ایک بھی نہیں کڈیا باہر سارے تیر جل کے صحابہ کہندے جد اٹھے تے کل کن فوز ابو دجانہ انج جا رہا سن جویں سے کنڈے والی جا رہی ہوندی توجہ جی مقام جابیت تعاون پھٹ گیا تعاون حضرت عمر بڑی کوشش کی تھی ابو عبیدہ باہر آ جانتے پتہ ہے ابو عبیدہ بن جراح کی لکھیا آخری باری لکھیا فرمایا میں نے رسول اللہ کو فرماتے ہوئے سنا کہ جس علاقے میں تعاون پھوٹ جائے جو اندر ہوں وہ باہر نہ آئیں جو باہر ہیں وہ اندر نہ جائیں اب ابو عبیدہ باہر نہیں آ سکتا میرے آقا نے جو فرما دیا شہید ہو گئے اسی تعاون اسی وبا کے اندر ابو عبیدہ اس امت کے امین شہید ہو گئے کوئی تعویل نہیں کی یہاں جس پر جدھر پوچھو تے پیر آوے نہیں اس کا یہ مطلب نہیں کسی صحابی نے تعویل نہیں کی تھی وہ زمانہ اور تھا وہ ایک عام بندے کے لیے بات ہے اتنا قیمتی آدمی ہے آپ شہید ہو گئے تو پھر کیا ہوگا فرمایا جتنا اسلام نے کام لینا تھا وہ لے لیا ایسا کوئی صدا تو نہیں رہا سن بس جتنا لے لیا ہوں جی اسلام کہندا چلو تو پھر چلیے اگے چلو میں اس اسلام دیاں گلاں کرنا کوئی ایک ہزاراں صحابہ اتنے شہید ہو گئے اس بیماری دی وجہ سے لیکن ایک بھی بار نہیں آئے کسی نے بھی اس حدیث کی تعویل نہیں کی تھی کہ نہیں اس کا مطلب تو یہ بھی ہو سکتا کیوں جی مفتی صاحب ہے کہ نہیں ایسے میں آ کے میں رو پیدا راتی ہے حدیث پڑھ کے میں کہی ایڈے وڈے تواڈے یقین ایڈے وڈے حضور دے فرمان تے عمل تواڈے ایسے تو قرآن چھڈ کے لوگ نس پے ایسے تو قرآن حدیث پورا چھڈ کے لوگ گھراں دے نال کھڑے ہو گئے پھر بھی کہندے نے اسی عاشق رسول
टक्के का काम पहले भी जिंदगी कोई नहीं किया ना बाद कभी अपनी नस्लों को दसिया हुजूर नस्लों ने दसिया होंगे तो ना आज मुसलमानों के बच्चे जाके एक वीजे की खातिर मिर्जैयत का अपना दावा करके ते वीजे लवा के बाहर चले जाते हैं क्यों उसने अपने मां प्यो को सुनिया पैसा कमा उन्हें अपने मां प्यो को सुनिया होगा ना कि पुत्रा पूरी कायनात भी आ जाए तो दामन मुस्तफा न छोड़ी जदों तुसे तरबियत ही अपनी औलाद की पैसा पैसा की थी तो उन्हें थोड़े मुंह चो यही सुनिया उन्हें जाके लिख देने सफारत खाने जैसी मिर्जई हुजूर कायनात ये गल हो तरबियत में से अपनी औलाद की पैसा पैसा की थी आज झल्लो फिर हजरत अब्दुल्ला बिन हुज़ाफा असामी गिरफ्तार हो गए रूमी बादशाह ने गिरफ्तार करने तो बाद कहने लगा अद्धी सल्तनत दे देंगा ईसाई हो जा पर मैं कमीने तू बात किससे कर रहा है मोहम्मद अरबी के गुलाम से तू निस्फ नहीं तू पूरी दे दे फिर पूरी दे दे फिर पूरा अरब दे दे मैं आंख झपकने की देर भी अपने नबी से बेवफाई नहीं कर सकता इमाम अहमद बिन हंबल नु जिस बंदे कोड़े मरवाए सन ना हाफिज ज़ाहबी लिखा पंजवा बंदा कोई नहीं सी चारपाई चाण वास्ते जब आपने कोड़े लग रहे सन आप हाफिज ज़ाहबी लिखा आपने फरमाया कूलू लिअहलिल बिदअ बैनना व बैनकुमुल जनाइज फरमाओ ना बित्तियां नु जाके कह देना आज तक तुम मैं कोड़े मरवा रहे हो उन्हें हक ते बातिल का फैसला साढ़े जनाजे कर देंगे ओदा पंजवा बंदा जनाजा कोई नहीं सी चाण वाला चारपाई ते इमाम अहमद बिन हंबल का जनाजा 17 लाख बंदे पड़े सी बाजार तुम एवं की समझते हो लब्बैक इंज शुक्र नहीं करते इंज होया इस्लाम तो फिर खड़कांदा तो है ना बर्तन लोग खड़का के लैने तो फिर इस्लाम बंदे खड़का के नहीं लैंदा शाला बोस दिल कदी नहीं नाराज थोड़े जे हजूर के कोई फांसी पे लगते सी बंदे 4 दिन पै ही जाना सी अंदर जाके नहीं सी हो जी पता की हो जाना आखिर ते मौत है ना वो नहीं आनी चज दी तावे जदों गज़वा मूता विच हजरत जाफर तैयार घोड़े तो थले आ गया उन्हें घोड़े दियां टंगा कप दी आप दी उम्र 33 साल सी उस वेले जो घोड़े दियां टंगा कटिया ने हजरत जाफर तैयार थले आ गए इंज जो तलवार चाही ना इंज करके हंस के फरमान लगे जन्नत इतनी करीब आ गई हाँ जी जन्नत इतनी करीब आ गई जब आपको पता ही नहीं है दीन पढ़ा ही नहीं है तो किसी को बैठा करो दीन वाले को अपने आप ही मुफ्ती आपू काजी ना बनया करो जन तलवार बंदा चुके 3 लाख बंदा आके खड़ा होवे सामने जरनैल शहीद हो जान ज़ैद बिन हारिसा झंडा आप चुक लवन ते आप दे घोड़े में शहीद हो जाए और उस तो बाद आप तलवार चांद ते फरमाया जन्नत इतनी करीब आ गई फिर आपका बाजू कट जाए फिर इस हाथ बाजू से जनाब तलवार पकड़ लगन फिर ये भी इथों कट जाए इस्लाम का झंडा इंज थाम लवन इतने इतने बाजू बचे सन इस्लाम का झंडा तो यार उन्हें इस हालत ही नहीं ढहन दिता अकल गल आंदी कि बंदे दोवें बाजू कट जान फिर झंडा इंज बंदा कर लवे कहने मैं इस गली नस गया कोई इस गली नस गया जी हुजूर के इज्जत के जुलूस के लिए आ रहे उसे कटे बाजू में भी झंडा अगले नहीं ढहन देता और ये मंजर मेरे आका मौला मस्जिद नबी शरीफ में बैठकर हजारों मील दूर फरमा रहे थे झंडा जाफर तैयार ने उठा लिया अब उनका बाजू कट गया उन्होंने दाएं बाजू में झंडा उठा लिया अब वो भी कट गया अब उन्होंने अपने कांधों के अंदर झंडे को ऐसे चिपका लिया जब वो भी शहीद हो गया फिर जाफर हजरत अब्दुल्ला बिन रवाह झंडा चुक झंडा चुकया ना ते नाल तलवार ते हाफिज ने शेर लिखे बड़े अजीब हाफिज इब्न कसीर ने अलबिदाया वन निहाया फिर हजरत अब्दुल्ला बिन रवाह तलवार पकड़ के अपने आप नाल गल की थी फरमाया मरना नहीं आ फरमाया मरना नहीं आ एक दिन तो मरना ही ना फिर अपने आप को खुद ही जवाब मरना नहीं आ फिर आप कहने लगे मरना तो फरमाया आज मरना आज मौका है मरण का मदीना पाक तो चल दिया साहबा ने क्या तू वापस आ फरमाया ना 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 वापस ही दुआ न मांगना लाकिन्ननी असलुर रहमान मगफिरतन व ज़रबतन ज़ात फरइन तक़ज़िफ़ु ज़बदा साहबा ने क्या अल्लाह तानु मूता तो वापस ले आवे फरमाया ना ना अल्लाह मेरे ते रहम करे ते मैं मूता जा रहा दुआए मंगो बड़ा सारा कोई बरछा मेरे सीने में मारे ते मेरियां सारियां आंतड़ियां कट जान ते फिर जागदार खून निकले मेरे मदीने जांदे साहबा नु कहंदे ना दुआ मंगो मेरे वास्ते हत्ता युकाल इज़ा मर्रु अला जदसी जदों फिर मेरी कब्र तो क़यामत तक गुजरे तो अरशद अल्लाह मिन गाज़िम व क़द रशदा ते मेरी कब्र तो फिर जांदियां बंदे कवन वाह वाह अब्दुल्ला बिन रवाह तू किवें शहीद होया अल्लाह दी राह विच
یہ صحابہ تو مدینے تو دعا منگدے جا رہے مدینے انشاءاللہ میں واپس نہ آواں مینوں ایڈے وڈے پرچے لگن ایڈا وڈا دشمن آ جائے میری آندڑیاں کٹ جان میرے جگر ٹکڑے ہو جان پھر میں قیامت تک قبر لوگ ایتھے نہ شکر ہے میں لبیک نال نہیں شکر ہے میں لبیک نال نہیں تے تم مرنا نہیں شکر نہ کر کسی اور جرم میں تو نہ جا سکتا جتھے جا کے تینوں اگلے تھپڑ مارن ساڈے بندے نوں تھپڑ کوئی نہیں سی ماردا پوچھتے کون جی لبیک والے کہن چلو جی چلو جیڑا کہتے جی میں چوری کر گیا وہ پیچھے کھڑے ہوندے نا پولیس والے انہوں پانچ چھ چنڈا ویسے ہی پیندیاں جاندے تے شکر نہ کردا چنڈا تو ویسے ہی کھانی آن کسے دن تے اسی تے گئے تے لوگ او لبیک والے آ گئے لبیک والے آ گئے لبیک والے آ گئے او لبیک والے آ گئے تے کئی ایسے توجہ بھائی توجہ بچے کئی ایسے دلیر سن پولیس والے او کیڑی فورس ہے جدی ممتاز قادری سی ایلیٹ فورس دے منڈے ایک دفعہ مینوں لے کے آئے نا پیشی تو بعد تے جیل کے دروازے کے کھڑے ہو گئے انہوں نے کہا سارے انہوں نے کہا جی اسی تھوڑا تصویر بنانی میں کہا سارے کیمرے چل رہے ہیں اپنی نوکری پر باؤ نے کہا چھڈو جی نوکری نو پر توجہ ساڑھے نال تے جیل کے دروازے بھی لوگ تصویر بنائیاں اپنی نوکری داہ وچ لا کے تے جڑا کوئی ڈاکو جائے انہاں کوئی بنا دا تو شکر کرو اسی تو اس کام میں گئے گناہ تو ویسے ہی لوگ بڑے بڑے گناہ میں چلے جاندے اسی کروڑا ساڑھے اللہ نے اس کام میں لکھ دیتا بھئی عمل خاتم جی دہشت گرد بنیا کہنا کیوں بنیا جی کہنا لبیک کا نعرہ لایا کوئی دہشت گرد بنیا انہیں فوج تے حملے کیتے کوئی بنیا انہیں پولیس دے سینٹر تے حملے کیتے کسی نے بم دھماکے کیتے ساڈا قیامت نو پکارا جائے گا وہ دہشت گرد بھی بلاؤ بھائی جڑا لبیک دا نعرہ لانے دہشت گرد بادشاہ نہ ٹکر ہو گئی امام احمد بن حنبل دی بادشاہ کوڑے مارے کوڑے مارن تو بعد امام احمد بن حنبل بادشاہ بعد معافی منگتا سی کہندا سی مینوں معاف کر دیو پتہ ہے امام احمد بن حنبل کی فرمایا نے سر بادشاہ بعد پچھتا تے آ گیا انہوں بھائی میں ظلم کیتا ہے وہ کہندا حضور معافی دے دو فرمایا جلیا سی کوئی نفسانیت واسطے تھوڑے لڑنے فرمایا میں جدوں تیرے جلاد ایک کوڑا مار کے فارغ ہوندے سن نا دوسرا لگن تو پہلے میں تینوں معاف کر دیندا سی اے پاکان امتن فرمایا سی کوئی ذات واسطے تھوڑے کھا دے تے ساڈی کسی نہ بھی ذاتی کوئی بات نہیں نہ بالکل کسی نہ بھی ذاتی کوئی بات نہیں اسی جدوں بھی گل ذاتی ہوندی تے میں ہن رو نہ لیا ہوندا کہ میں میرے نال اے ظلم ہویا اے ظلم ہویا اے ظلم کبھی رویا میں اس مسئلے میں تو جدوں گل کیتی انہی کی بات کی انہیں جانا ذاتی کدی ہوئی درد میں ذاتی کوئی گل کیتی ہوئے کہ میں تو بیان کیتا ہوئے میرے نال اے ظلم جیل وچ ہویا اے ظلم ہویا اے ظلم ہویا اس تو بڑا ظلم کی ہو سکتا کہ بندہ جنوری دی ٹھنڈی رات دا سالن سویرے ناشتے کھائے بندہ سوچ سکتا وہ تو روٹی تو بندہ اجے توے تے ہوندی تو ٹھنڈی ہو جاندی تے رات تے جمیا ہوا سالن وہ بھی اسی چس نال کھاندے سی بھائی موت آئی تو پھر تو ماری جانا ہے جے نہیں تو پھر تواڈے سامنے آ نہیں گئے بات شالا بوز دلاؤں کدی نہیں نہ اس تو بڑا کوئی ظلم ہو سکنا یہ تو میں تواڈے بطور ایک نمونہ دتی گا تو جنوری وچ بندہ جناب جس کمرے ستا پیا وہ دیوارہ جو پانی ٹپک رہے ہو وہ تو بندہ دو بسترے بھی نیند نہیں آتی بندے تو اسی اس کمرے پھر بھی لیٹر آتے سی کوئی بات نہیں لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ وہ اج بھی سجن واہ واہ تے انج بھی سجن بڑے بڑے گرم بسترے ستے کوئی بات نہیں جی چار دیہڑے ٹھنڈے بھی تو وہ قبر وچ تو پھر گل ہی ہو رہی نا اتنے تو گل ہی ہو رہی ذرا رک جاؤ ہن آ جاندا اور ذرا رک جاؤ ہن آ جاندا بلے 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 کیسا منظر ہو ذرا رک جاؤ ہن آ جاندا اور ذرا رک جاؤ ہن آ جاندا اور ذرا رک جاؤ ہن آ جاندا جو آ جاوے تے میں دس دیاں گا پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں وا پھر پوچھنا اس دے بارے وچ اور پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں وا پھر پوچھنا اس دے ذرا رک جاؤ ہن آ جاندا
ਜੇ ਉਹ ਆ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਦੱਸ ਦੇਵਾਂਗਾ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਉਸ ਦੇ ਉਹ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਉਸ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਦੀ ਦੀਦ ਦੀ ਖਾਤਰ ਮਰਿਆ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਹੁੰਦਾ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਭਾਈ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਉਸ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਜਿਹਦੀ ਦੀਦ ਦੀ ਖਾਤਰ ਮਰਿਆ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਉਸ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਜਿਹਦੀ ਦੀਦ ਦੀ ਖਾਤਰ ਮਰਿਆ ਔਰ ਫਿਰ ਪੁੱਛਣਾ ਉਸ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਜਿਹਦੀ ਦੀਦ ਦੀ ਖਾਤਰ ਮਰਿਆ ਜਿਹਦੀ ਦੀਦ ਦੀ ਖਾਤਰ اور جدی دید دی خاطر مریا ہاں پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر پھر تو اتنے گل ہونی پھر تو اتنے گل ہونی پھر اتنے اسی گل کرنا جدی دید دی خاطر مریا پھر ہے گل ہونی اسی تو ادھر لے جا رہے ہیں تسی مڑ کے سانو پتہ نہیں کدھر پھر چھک دیو اسی کہنا ذرا رک جاؤ آج تو نہ کہنا ہے نا میرا غلام اسی تو دنیا تے لبیک کہندے ہی رہے نا آج ذرا آن دو تو پھر حضور کی فرمانے جانے دو یا اپنا ہی ہے سید راضی ہو گیا گل ہو گیا سبحان اللہ قیامت نو گواہی تو دین گے نا اپنے نانا جان دو کہ حضور ہے تواڈے دین دیاں گلاں کردا سی بغیر حکمرانہ دیاں چاپلوسیاں تو کردا سی جی ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا سی اور اسی دے کوئی منہ چ کوئی نہیں سنی کوئی گل ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا جتھے جاندا سی کہندا سی انہیں جانا انہیں مان جتھے جاندا سی لوگ موٹر وے تے بھی جدوں دی گڈی رکدی سی تے لوگ ویکھ کے کہندے سن لبیک یا رسول اللہ او محمد عربی دا کتا آ گیا بھائی کتا آ گیا کتا آ گیا یہ تو گواہی دو گے نا کیا بس ساڑھے پیسے پورے ہو ساڑھے پیسے پورے لو جی امام احمد بن حنبل نال گل ہو گئی بادشاہ ٹکر ہو گئی جیل بھیج دیتا لوگ سمجھتے مولوی کو جیل چلا جائے تو بہت بڑا ہی گناہ ہو گیا ساڑھے بڑے جانے رہے جناب یوسف علیہ السلام نہیں رہے نہیں رہے وہ تو میں کبھی بیان بھی نہیں کیتا اپنی زبان جلدی لوگ تھوڑا جا کسی مولوی تے یا پیر تے آ جائے نا مشکل کہنے وہ نیکر نو ہی نہیں ہوتی میں کہ نیکر نو تو زیادہ ہی ہوتی جنہاں دے شان وڈے انہاں دے امتحان بھی وڈے توبہ توبہ جی مولوی صاحب جیل چلے گئے شکر نہیں کرتے مولوی صاحب جیل چلے گئے تو بچ گیا تیری جگہ سی کٹ آیا شکر نہیں کرتا مولوی صاحب جیل چلے گئے یہ نہیں کرتے کیوں گئے یار جرم کے وے جرم یہ لبیک دا نعرہ ہے اور کی جرم ہے حضور دی عزت پہرے داری ہے اور کی جرم ہے حضور دی ختم نبوت دی حفاظت واسطے اسی گلاں کرنے اور کی تے جناب میں لاہوروں چلیا راستے کتنے میری ویل نہ ایٹم بم بندے ہوئے سن جڑا جناب کلر کار بھی پھٹیا تے پنڈی پٹی پھٹیا مول خادم نہیں آنا جی کیوں جی جناب ایٹم بم بندے ہویا اس ویل چیئر نال کیوں جی حضور ایٹم بم بندے اس نال جی وہ نہیں آنا بھائی میں ہی آنا چلے ہو دین دی گل میں ہی کرنی تسی پڑھو عمران خان جڑا ہو لاہور آ کے شاہی مسجد جمعہ پڑھاوے تو میں بھی چلا جاؤں جی آج خطیب اعظم علامہ عمران خان صاحب جمعہ پڑھانا آج پڑھا تو چلے میں اپنے مسیحی جمعہ چھڑ کے آ جاؤں آپ پڑھا تو اینج تو نہیں نا نہ جمعے پڑھاؤ مسلمانوں کے حکمران تو جمعے پڑھا سے خطبے دیں دے سے اگلیاں صفاں جا کے کھڑے ہو کے حضور دی امت دی رہنمائی کرتے سے جی این جا کے جناب اپنی جانا کرتے سن تسی ہوں جب وہ کام چھڑ دیتے صرف کرکٹ کھیلنے والا تو اسلام امام نہیں نہ ہوتا امام وہ ہوتا اسلام جنہیں قرآن و حدیث پڑھے ہو ہاں جی کوئی ساڑیاں گلاں پریشان نہ ہو اسی تواڈے سجن دیاں گلاں تواڈا بھلائی دیاں گلاں کرنے اپنے آپ کو بدلو ہاں اے ہن تواڈا یار مریا او دو صفاں جنازے دیاں نہیں سن تے ہووے بندہ کانسٹیبل خالی اسپرو دی گولی دین نال بھی بندے دا جنازہ وڈا نہیں ہوندا عبدالستاری دی نے اتنی کوشش کی تھی پوری حکومت چلی گئی سارے ذمہ دار چلے گئے کتنا ہفتہ رکھی رکھے وہ میت ایک ہفتہ رکھی رکھے پورا اوباما سی نا اس ویلے وہ بھی بولیا انسانیت کا مسیحا چلا گیا ایسے مودی بھی بک بک کی تھی ساری دنیا کے حکمرانوں نے کیا او مسیحا چلا گیا تاکہ ممتاز کا جڑا جادو ہے لوگوں کے ذہن چ کڈیا جائے پھر ایک ہفتہ انہوں رکھی رکھیا سرد خانے بھائی کٹھے ہو بھائی 7000 بندے نہیں کٹھے ہو سکے
खाली असपरो की गोली देने वाले बंदे जनाजे च नहीं आते, असपरो की गोली भी देवे ते नाल दिल च इश्क रसूल भी होवे। इमाम अहमद बिन हंबल जेल जाने मुलाकात हो गई उस जमाने के बड़े डाकू नाल। वो कहने लगा हुजूर तुहाडा के काम है जेल? फरमाया यार बादशाह ना टक्कर हो गई। उन्हें यह नहीं किया अस्तगफिरुल्लाह, उन्हें कहा चंगा कीता ने, दीन दा खांदे जाओ तो टक्कर तो ही लैनी पैनी। कहना हजरत साहब तुसी भाई हजरत साहब खादा सारी जिंदगी तो होना हथकड़ी भी हजरत साहब ही लवाड़ी, खाने वाली हजरत साहब ते हथकड़ी दी वारी मस्कीन लोग। हजरत ने सारे अगे करो। हाँ मैं तो सच्ची गल कर रहा, खांदा दीन दे ना देना है, मस्कीन ते अपनी मजदूरियां करके लखा लखा रुपया तो गोडिया थले लोग रख जाते। हाँ उन्होंने घर भावे अपना रोटी ना भी चले तो नजराने वो जरूर दे दें। औखा वेला जो इस्लाम का आया तो फिर एंड करो ना अगे खड़ के। यह तो काम सी मस्जिदों के स्पीकर बचाना, यह तो काम सी मुमताज के नाल इंज खड़ा होना, यह तो काम सी फैजाबाद आके सारे बह जाते। उत्ते कोई हाजरी तो लवाण का मकसद कोई नहीं सी ना, हाजरी उत्ते कोई मौलवी खादिम के पुत्र तो वलीमा सी, भाई जनाब वलीमे ते आए सो, जेड़ा आया हाजरी लवा के वापस जा रहा है। क्यों जी उत्ते बैठो ना, बैठते साढ़े नाल तो बंदे भी शहीद नहीं सोने, दुनिया एक निजाम बदल जाना सी। जेड़ा जी हजरत साहब हाजरी लवा के वापस जा रहा है, मैं आखिया जी मेरे पुत्र तो वलीमा जी हाजरी लवा के वापस जा, फिर गल्लां भी साढ़े खिलाफ करते हो तुसीं बैठ। मैं किसी के कोई खिलाफ नहीं, बिल्कुल मैं गल बयान करना, मैं सिर्फ आईना विखाना ते आईने च उन्होंने शक्ल नजर आती भाई फैजाबाद नहीं गया मैं। वो कहने नहीं मैं तो गया सी, मैं क्या आईना कहना नहीं सी गए। हूँ आईने ने तो वही दिखाना ना जो कुछ साड़ी शक्ल मुबारक है, आईना तो बदल नहीं सकता। बंदा वो भूष नजर आवे तो आईने का भूष ही विखा। क्यों नहीं निकले मैनू दसो? जंगे यमामा में कोई एक सहाबी क्यों हो जो मेरे पुत्र का ब्याह मैं नहीं जाना, या मैं बड़ा तलाश किया, मैं आखिर मैं पहले खुद तलाश किया भाई मैनू किधरे कोई मौलवी आके हवाला ही ना दे देवे कि जी रस्ते जो फलाने साहबी वापस आ गए, उन्होंने दुकान बंद सी कितने दिन हो गए, पिछे उन्होंने आस्थाना नहीं सी चल रहा, बंदे बैत करने सन उन्होंने, या यूरोप का टिकट लेके होया सी, हजरत दौरे ते जा रहे सन क्योंकि रबीउल अव्वल शरीफ भी शुरू हो गए सी ना, है जी रात पढ़न जाना सी। मैं भी नहीं पढ़िया भाई किसी जड़ा जेड़े हुजूर दे गुलाम साहब शेर पढ़ते होंगे सन, कोई वापस आ गया हो मदीने महफिल मिलाद फलाने घर है, मैं नात पढ़ के आ रहा हूं पिछू। मैं ढूंढा हुजूर बाकायदा, मैं आखिर मैंने बाद में कोई आके दलील दे फलाना साहबी और नात पढ़न की खातर नहीं सी गया या कारोबार की खातर नहीं सी गया, उत्थे ते नाबीने भी चले गए, बुढ़े भी चले गए, बदरी भी चले गए, उत्थे ते उन्होंने पता सी सारिया इज्जत इन्हों की वजह तो, जो उन्होंने इज्जत से कोई हरफ आ गया तो सानू फिर किने पूछना है। एक बात हुजूर की खत्म नबूवत का मसला, बंदा घर वट बैठा रहे, अवाम नाल भी क़यामत वाले दिन कबर भी इन्हों को पूछ होनी, हशर वाले दिन भी जो हौज़े कौसर से पानी पीन जाणगे ना, हुजूर ने इतना ही पूछ लिया ओ पाकिस्तान रहिंदे सी जी जी जी, अच्छा जो मेरी खत्म नबूवत का हमला होया उस वेले जनाब कित्थे सन? की कहेगा मैं दुकानदारी कर रहे सी, इतना ही काफी है बंदे वास्ते हुजूर इतना पूछ लवन तू कित्थे सी मेरी इज्जत के मसले। आज मौका लबैक नाल खड़े हो, जो असी कोई गलत राह चलीए जुत्ती मार के परा चले जाओ, साड़ी जात वास्ते नहीं, जब हुजूर की गल आ जाए यार झल्ले कुत्ते भी बंदे खड़े हो जान उथे, इन्होंने पहचान कोई नहीं भाई हुजूर की शान केवे, इन्होंने रोजाना तारफ कराना पैंदा, हुजूर रोजाना तकरीरां खत्म नबूवत उत्ते, हद नहीं हो गई मुसलमानों। आप इमाम शामी लिखा कुत्ता झल्ला एक जिम्मी पिछे लग गया, जिवें साडे मुल्क च ईसाई रहंदे ने, और जिम्मी आगे आगे ते झल्ला कुत्ता पिछे पिछे, फदखल अल बहरा उन्हें छाल मारी दरिया में चला गया, डुबकी ला ली, यंतज़िरु कुत्ता इंतजार कर, काफी देर तो बाद सिर बाहर कढ़िया, उन्हें कहा कुत्ता लगे होना, मैं तो पानी में डुबकी मार दी, यंतज़िरु कुत्ता इंतजार कर रहा। सुनो जी कुत्ता झल्ला होवे, उन्हें किसी तकरीर ना भी सुनाई होवे, फकाल जिम्मियो जिम्मी सिर बाहर कढ़िया, झल्ले कुत्ते नु कहने लगा या कल्बो, उन्हें कहा कुत्तिया इन्नी फी जिम्मत मुहम्मदिन, मैं हुजूर दी पनाह लेना हुण लड़ना ही। कुत्ता झल्ला कहने वाला है गल काफिर, फवल्लल कल्बो यादू, कुत्ता मुड़िया तो उन्हें दौड़ ला दी, उन्हें कहा झल्ला जरूर हाँ लेकिन जिन्हां दा नाम ले मैं भी उन्होंने जानना। गल्लां कुत्ते नूं किने तबलीग की सी, कुत्ता भी जानता हो भी झल्ला, उन्हें कहा नहीं नहीं हुण फवल्लल कल्बो, मशा यमशी दा माना सोच के चलना,
टिब्बे टोए वेख के चलना, यादू का माना अखा बंद करके नस पैना। जदों ने हुजूर का नाम सुनिया यमशी नहीं होया, यादू अन्ने वाह अखा बंद के जिधर ओदा मुंह आया नस पिया। उन्हें कहा एक लम्हा भी ताखीर हो गई, ए ना होवे गिरफ्त आ जाए कि मेरे हबीब का नाम सुन के फिर तू खड़े आज लड़न वास्ते। कुत्ते जितनी बंदे गैरत ना हो, बंदा कहे मैं आशिक रसूल हाँ। हुजूर जब हुजूर की गल आ गई इतने तो जल्ले कुत्ते भी मान गए, लड़न तो नस पे। ये गल मुसलमान नहीं की थी, काफिर की थी। हुजूर का वसील लोग कहते ये तो सियासी नारा है, तुम अपनी ईमान ना दसो। काफिर ने कोई हुजूर का कलमा पढ़िया, उन्हें अपने बचाव वास्ते हुजूर का नाम लिया। जल्ले कुत्ते ने नहीं किया, तू तो ये सियासी बात कर रहा है, तू तो ये सियासी तौर पर हुजूर का नाम इस्तेमाल कर रहा है, कलमा तो तू पढ़ता नहीं है, और अब आखा मुश्किल वक्त आया तू हुजूर का नाम इस्तेमाल करता है। कुत्ते ने क्या भावे जिंजे ना मर्जी, ये सियासी ना लै रहा, अपने बचान वास्ते ना लै रहा, ना तो मुहम्मद अरबी का लै रहा। तो मैं गल मुकान लगा, इमाम साहब जदों गए ना डेवडी विच, ते अबुल हैसम उस जमाने का बड़ा बड़ा बदमाश, उन्हें क्या हुजूर की बनया? फरमाया यार बादशाह ना टक्कर हो गई। उन्हें क्या फिर? फरमाया जेल भेज दिता। उन्हें क्या फिर? एक सवाल का जवाब दो, मैं कि हक ते आओ कि नहीं? फरमाया हक ते हाँ। उन्हें क्या मैं 18,000 कोड़े खादे चोरियां डकैतियां के जुर्म विच, हुण आओ के जा रहा वापसी जाके फिर प्रोग्राम में डकैतियां मारांगा, ते मैं चोरियां की खातिर 18,000 कोड़े खादे, कम अज कम हक की खातिर 18,000 कोड़े जरूर खवेओ। बाद आप दे बेटे हजरत अब्दुल्ला आप फरमाते सन, जदों मैं अपने अब्बा जी को तन्हाई वेखदा सी ना, ते दुआ मांग रहे होते सन, रहमल्लाहु अबुल हैसम गफरल्लाहु ले अबुल हैसम, या अल्लाह अबुल हैसम ते रहम कर दे, या अल्लाह अबुल हैसम दी बख्शिश कर दे। मैं एक दिन क्या अब्बा जी पुत्र मैं वहां दोवां के वास्ते मंग दो, ये कौन है अबुल हैसम? आपने फरमाया पुत्रा जदों मैं जेल जा रहे सी ते डेवडी जिहदे नाल मेरी मुलाकात हो गई, इदी गुफ्तगू मैनू दलेर कर गई सी। मैं फिर सोचता सी जे चोरी की खातिर कोई 18,000 कोड़े खा सकता, तो फिर दीन की खातिर मैं क्यों नहीं 18,000 कोड़े? हुजूर सदियां गुजर गई, सदियां, आज भी उस डकैत चोरी का ना आया कि ना आया। क्यों? इस वास्ते कि उन्हें गल बड़ी वड्डी की इमाम अहमद बिन हंबल ने। सानू कहो मौलवी साहब थोड़ी जी तकरीर हल्की की करो, कुछ भी हो सकता है, मैं आखिर तो मौत आ सकती है ना। ऐसी को अपने पुत्रां दे ठेकेदार हाँ, अपनी औलाद दे भाई विआह करके ही जाना है, उन्हां दी कोठियां बना के ही जानियां। जे चंगे होए तो रब उन्होंने जाया नहीं करेगा, जे भैड़े होए तो ना सानू उन्हां दी कोई लोड़ है ना रब नूं उन्हां दी कोई लोड़। पुत्रां दी खातिर बंदा जिंदा रहे सारी जिंदगी, ते पोतरियां दी खातिर इस्लाम दी गल आवे तो नहीं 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 नहीं। मैं बुढ़े वेखे हुजूर दो हाथों सामान चुक्या, सब्जियां चाहिए लिया रहे अपने पोतरे के पुत्रां वास्ते नूहां वास्ते। उसे बुढ़े नूं कहो चल ओए खत्मे नबुव्वत दी खातिर, कहेगा मेरी लक नहीं दर्द करदा है, मेरे गोडे बड़े दर्द करदे हैं। पुत्रां दे पोतरे दी खातिर तू इतना जनाब तकड़ा, ते जब हुजूर दी इज्जत दी बारे आवे तो कहना मेरे लक च दर्द है। ऐना तो तेरे मुंह ते मिट्टी पा आनी कबर च आना, उत्थे रसूलुल्लाह ने भी फिर किस मुंह नाल कवेगा कि किस मुंह नाल कवेगा? क्यों जी? फिर पूछना उस दे बारे विच ए तू गल कर सकना, फिर उते गल ओ ही करेगा जेड़ा उन्हां वास्ते जिंदा रहा ते उन्हां वास्ते मरेगा। जेड़ा दुनिया वास्ते जिंदा रहा ते और जनाब चक्रां वास्ते जिंदा रहा, वो कबर च फरिश्ते ना ऐ गल नहीं कर सकता जरा रुक जाओ हुणे आ जांदा। जी तुहानू उस राह ते ला रहा है, कबर जाओ ते पूरी दलेरी नाल कहो जरा रुक जाओ हुणे आ जांदा। फिर पूछना उन्हां दे बारे विच ए गल है। असी तुहाडे नाल कोई मकसद कोई नहीं, लबैक नाल इंज करके खड़े हो, हाँ हुण हाथ नहीं चाहने, बस इंज करके खड़े रहना है लबैक नाल। जेड़ा भी गल करे उन्हें कहा यार ओ मौलाना साहब इतना ही कहने हुजूर नाल प्यार वाली तारीख है, मैं हुजूर नाल प्यार वाली तारीख नूं किवें छड्ड जावां? हुजूर दी इज्जत दी पहरेदार तारीख है, मैं किवें छड्ड जावां? हुजूर दी खत्मे नबुव्वत दी इज्जत और दोवां दी पहरेदार है। फिर दीन नूं तख्त ते लियाना है यार, उस दीन तख्त मौलाना कहने लियाना है जिस दीन वास्ते लोगों ने हुजूर नूं इत्थे पत्थर मार दिते, जिस दीन वास्ते अमीर हमजा दे जिगर ते कलेजे कट दिते, जिस दीन वास्ते हजरत अनस केड़े जी हजरत अनस बिन नदर, हजरत अनस बिन नदर का कीमा हो गया, बाकी सहाबा दे तो टुकड़े तो आपका कीमा होया यार। उस दीन का मौलाना गान कर दे, मैं तो सिर्फ नारे ला रहा, मेरे तो जिगर के टुकड़े नहीं हुए। इस वास्ते शेरों साडे नाल खड़े रहो, असी तुहानू गलत राह लाने
कराची तो आए हो साढ़े थिंक टैंक के जड़े बंदे 16 बंदे ने 16वां बंदा पेश किया अजे 15 बंदे पिछे आए इन्होंने सोच भी नहीं जड़ा असी माशी पॉलिसी दी अजे तो साढ़े 16वें बंदे दी जे पहले भी दी तो इन्हें तो पाकिस्तान छड़ के नस जान मैं तो कहना नहीं साढ़े को जो बंदे हैं जो हुकूमत एन चला लैनी जिन्हें 16 बंदे बैठे थिंक टैंक साढ़े जो माशी पॉलिसी बना रहे हैं और 2 घंटे तो मैनू समझने वास्ते लगे मैं उन्होंने 2 घंटे बैठा रहा तो मैनू ना हैरान कर दिता वाह सदियां बाद भी हुजूर दे गुलामां च पावर किसी जमात ने वो पॉलिसी नहीं दी जी असी दी कर्जे उतारन हाँ वही ना अजे तो मैं 16वें ना जो पिछे बैठे ने उन्होंने मैं कराची मिले ही नहीं उन्होंने मैं कहा जी तुम कम करो फिर मैं आवागा 29 फिर तो मुलाकात होनी 15 ना बाकियां ना गल इंज है कि साढ़े पिछे बड़े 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 अजीम लोग बैठे हैं जेडे जिनकी कहने थिंक टैंक हाँ असी तो वैसे थोड़े सामने तकरीर करने उन्हें असल हुकूमत तो चलानी उन्हें तो तुसा चलानी असी तो मुड़ के उसे वेले कहना ताजदारे खत्म साढ़े MNA जो कौमी असैम्बली जान के असी व्हील चेयर लैके किसी दरवाजे चो वड़ जाना जदों असैम्बली शुरू होनी तो मैं उतो उतो नारा लाना है ताजदारे खत्म नबुव्वत फिर पंजाब असैम्बली भी चले जाना है जिथे साफी जाते मैनू भी तो जाने की इजाजत होनी ना तो मैं उतो उतो जनाब लारा ला देना है ताजदारे खत्म नबुव्वत सिंध असैम्बली तो लग गया मैं बलोचिस्तान असैम्बली भी मैं चला जाना है भाई वो नहीं जाना ये कौन आ गया कहते लबैक वाले आ गए और की आ गए इन असैम्बलियां नारे लाने जी तुम बक बक करते कूड़ मारते रहो 72 साल ऐसी इन्हें नारे ला के इन्होंने पाकीज़ा ते मुअत्तर करना है उत्थे नारे ला देना ना छिड़काव करना है जिवें खुशबू वाला छिड़काव करना है असी उत्थे छिड़काव करना है नारियां के जरिए ताजदारे खत्म नबुव्वत अच्छा हुण नारा लाना है बड़ा जोरदार एंज पूरा जोर ला के एंज हाथ चाहो जरा सारे नहीं ठहर भाई शुरू ठहर एंज पूरे भाई हाथ चाहो पूरे एंज कर जिन्हें थोड़े जे ढिला लाया ना पूरे जोर लाओ ना मैं पूरा हूं हाथ जोर लाया लो जी हूं आखिरी नारा लाना है हाथ थले कर लो ताजदारे खत्म नबुव्वत